ہائے۔ تے میرے کول پیسے وی کوئی نہیں ہن، نہیں تاں میں تینوں دوائی لیا دیندی۔ ہائے۔ لمے پیا رہو۔ صادق گیا اے دیہاڑی تے۔ آندا اے تے مڑ میں تیری دوائی لے کے آنی آں۔ اوئے حال اے، اوئے ساجد دے آندیاں تائیں۔ اوئے پہلوں خطرو ہو جاندی، دو گولیاں تے ہو جاویں، اج ایندے نال مینوں آرام آ جاندا۔ آ گیا اے۔ ابا جی سناؤ، آرام شرام آیا اے؟ او کوئی حال نہیں۔ کوئی نہیں، دوائیاں وی مکیاں پیاں نیں تے دس کوئی۔ دوائی آن دے، دوائی۔ کوئی آنا لے کے آیا گھر وچ؟ کوئی نہیں بشریٰ، میں تاں لے کے آیا۔ او مستری ہور مزدور لے کے وگ گیا، میں نا اتھے گھر لیٹ ہو گیا، ابے نوں ایہو دمی دوائیاں شوائیاں دیندیاں۔ ہاں۔ ہن مال منی دی وی تاں تینوں پتہ کرنی ہوندی، میں اسے توں آہنا بس آئے اٹھی کے توں چلو، مال دی گھر نہیں، مڑ توا دھر لیا۔ او مستری لے کے مزدوراں ہورناں نوں وگ گیا، اج دیہاڑی کائن لگی۔ تے ہن ہاں بھکھا کلانگ ہویا پیا، دس ہن میں بھلا کراں کیہڑی بات؟ تے مینوں تے ابے ولوں پریشانی اے۔ اوئے ہالے اماں۔ بھلا گل سن۔ جا گولیاں دو لایا۔ ہن چلو ابا وی سندا پیا اے، او ملنگی نہیں سود دیندا اے۔ ہاں، ہاں۔ او آہندے نیں حرام اے۔ ہاں۔ نہیں لئیدا۔ پر سانوں تے ہے مجبوری۔ او میرا پتر۔ میں جا کے کوئی اس کولوں کوئی آنا لے کے آنی آں۔ ہاں۔ تے مڑ چاچی تے او میرا پتر، سود ابے دی دوائی لینی اے۔ او سود اگلے اوہنوں دیندے نیں جیہڑا کچھ رکھے۔ او کوئی سونا شونا کول ہووے یا کوئی ایہو جہی شے کول ہووے یا موٹر سائیکل ہووے، بندہ رکھدا اے تے۔ اوئے ابا، میں اس دے کوئی پیر شیر پھڑ کے، کوئی داڑھی شاڑھی پھڑ کے، منتاں کر کے نا کوئی لے آنی آں تھوڑے بہتے پیسے۔ تے تیری دوائی تے ابا مڑ لینی اے نا۔ میری گل سن بشریٰ، ابا، ہاں جی۔ میری گل سنو۔ ہاں۔ تیری ذات واسطے مینوں حقیقت گل اے نا، کوئی فرق نہیں، کیونکہ توں میرا پیو ویں، ماں اگے ٹر گئی اے، پچھے توں ہک ودو آ، تیرا آسرا اے۔ ہور بھرا تاں میرے نال کوئی نہیں، تے تیری ذات واسطے مینوں اللہ جاندے فرق کوئی نہیں۔ میں نا میرے تھگڑیاں ہی وک جاون نا، تاں میں تینوں دارو دوا توں مڑ وی نہیں رہن دیندا۔ ٹھیک اے؟ تے توں بشریٰ انج کر، میری گل سنو۔ توں بھاگ جاؤ، چڑھ میں او دھکے دھوڑے نال سود بھری رکھساں گیا، جیویں وی کھیائی شکائی کرنی پئی۔ تے میں اپنا اورنگزیب نہیں، گواڈھی میرا، اوندے ول جاندا، میں اوندے کول 2000 روپیہ پھد لیندا، ہن چلو کوئی ٹیکا گولی کریندے آں۔ دوائی لیا کے دیو، بہوں ابو دی طبیعت خراب اے رات دی۔ ہاں، تے توں وی جا۔ چلو میں جانی آں۔ ہاں۔ توں مڑ اتھے جھٹ بہہ جاندا، مڑ میں آ جاندی تے مڑ وگ جاندا۔ چلو جا مڑ، جلدی کر۔ میرا پتر، اوہنوں جاون دے، چلو کدوں کچا جھل جانے۔ ابا مڑو۔ ابا تیرا فون آندا پیا اے۔ او نہیں میرا، نہیں میرا پتر فون او۔ نہیں، ایہہ میں رکھیا فون اپنا۔ ایسا جدا اے۔ تے توں وی جا، میں وی جاندا، ابا مڑ اللہ نوں سونپیا توں۔ ٹھیک اے میرا پتر، جاؤ۔ اے تاں کلے چھڈن والی گل بشریٰ کائی نہ، پر چلو جا، نبیڑا کر توں وی۔ ابا مڑ اپنا خیال رکھیں، میں آنی آں، ہیں؟ او اچھا میرا پتر۔ ہاں۔ خیر نال جا۔ پانی دی بوتل پراں پئی ہوئی اے۔ اچھا ٹھیک اے میرا پتر، میں پانی پی لیساں۔ اج کوئی وی نہیں آیا۔ اج دا دن ہی کو خراب اے۔ السلام علیکم چاچا۔ او پتر، کی حال اے؟ ٹھیک آں چاچا، تسی سناؤ؟ ہور بشریٰ دھی ٹھیک اے؟ باہو۔ ٹھیک آں چاچا، تسی سناؤ، ٹھیک ہو؟ او تے میں تاں ٹھیک آں، تے اگلے دن سنیا ای بھئی تیرا بڈھڑا بیمار آہے۔ ہاں، ابو دی بہوں طبیعت خراب ہوئی ہوئی اے، تے دوائی کوئی نہیں آئی، تے میں تیرے لئی آئی آں چاچا، بھئی او سود تے جیہڑے پیسے نہیں ہوندے، او میں دے چا، کوئی مڑ لے لویں۔ ہاں میرا پت، دیندو نا۔ تے ایہہ سناؤ، رکھنی کی شئی؟ رکھنی دا مطلب؟ میرا بچہ، سونا رکھیندا۔ ہاں۔ کوئی ڈھور کھلار چھڑیندا۔ سو چیز رکھن دی ہوندی۔ چاچا، تینوں پتہ اے، اسی غریب جیہے بندے آں، ساڈے کول تے ایویں دی کوئی شے ہے کوئی نہیں۔ تے دے چا سانوں، اسی ہولی ہولی مڑ تیرے پیسے دیندے رہساں۔ او نہیں میرا پتر، میں ایویں کہ نہیں دیونے۔ سونا سونا ہووے تے میں مڑ دیندو نا۔ چاچا ویکھ لا، میں تیرے پیر پھڑدی آں، میرا پیو بہوں بیمار اے، ویکھ لا۔ مینوں تھوڑے جیہے پیسے دے جا، میں دوائی میری پتر، میری گل سنیں نا، میری گل سن۔ تیرا پیو بیمار اے تے میں وی تاں میرا پتر پیسے بہوں اوکھے کمائنا، ہیں؟ تے میری روزی دا ایہو اڈا اے، ہیں؟ تے ہن میں تینوں ایویں دے چھوڑاں تے میں کہیں دے بچے جی میں مڑ منگدا وساں پچھوں۔ نہیں۔ تانوں پتہ ہوسی بس سونا رکھیا ہویا، اساں جا کے سونا ہٹواونا، گل مکی۔ چاچا لگ ویکھ لا، مڑ تیرا دوست اے، مڑ اے تے مڑ ویکھ لا نا۔ او نہیں، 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 ایہو جی گل دی دوستی کائی نہیں ہوندی۔ میں کاروباری جیہا بندہ ہاں۔ کاروبار تے توں کردا ایں چاچا، تینوں دے چھڈساں۔ دے چا 20,000 روپیہ، مڑ لے لویں ہولی ہولی کر کے۔ نہ، کاش میرا پت، کوئی ٹوم شوم بھائی تے رکھ چا، تے 20,000 چھوڑ، 50,000 لے جاؤ۔ نہیں چاچا، لکھ تائیں لے جاؤ۔ ٹوماں تے آ ڈنگر شنگر تے ساڈے لے کوئی نہیں اے، میں تے آس لے کے آئی آں، میں آکھیا چلو چاچا دے چھڈسی، پر توں چاچا نہ کردا پیا ایں۔ او نہیں، میرا پتر، انج میں کوئی نہیں دیونا۔ ویکھ لے، میں تیرے پیراں نوں ہتھ لائی کھلوتی۔ او نہ میرا پتر، نہ، نہ، تیری زندگی ہووے، اونج میں ہن کوئی دوا دوو لے کے دیساں چا۔ میری ہن جیب وچ کوئی نہیں، 500 روپیہ تینوں دیواں، منہ دیویں، اچھا تے او دوا دوو لے لے۔ نہیں، دوائیاں مہنگیاں ہن نا، تاں میں تینوں آکھیا۔ تے میرا پتر، میں سود تے دیندو نہ پیسے، میں کش رکھو میرے کول تے میں۔ 20,000 روپیہ چاچا ہووے تے مڑ دوائیاں لویندیاں نیں۔ توں مڑ دھی سمجھ کے نہیں دیندا۔ او میرا پتر، دھی توں میری ہے، میرا ہی کاروبار ہے، میں کاروباری بندہ، سودی۔ سودی بندہ جیہڑا ہوندا ہے نا، او میرا پتر ایویں نہیں، مفت نہیں دتی رکھدا۔ سمجھ آئی؟ چاچا، توں میری مجبوری نہیں نا ویکھی۔ آ ویکھ لے، میں جھولی کردی پئی آں۔ اللہ کرے تے جس توں مریں، تینوں رب پانی وی نہ دیسی۔ او آ جا، آ جا۔ شاید تیرے جی میں ویکھیاں، اگے وی شاید آمدیاں۔ حد آلی گل، تیرے پر اتے میں نہیں۔ ویکھ لے، رب تیرے نال او کرنا کہ توں ساری زندگی یاد کرسیں۔ میں دھی اک جیہڑا نا پلوتا دے کے گئی آئی۔ تینوں تے میں اپنا پیو سمجھیا ہا۔ او چھورے، میں رب دے سارے کم کرے، نماز پڑھنا، روزے رکھنا، سارا کجھ کریں۔ جا۔ اے روزیاں نال کجھ نہیں ہوندا۔ بندیاں دا، غریباں دا احساس وی کریدا ہوندا ہے، پر جیہڑا توں احساس کر لیا، سوہنا کر لیا ای۔ غریب بنے ہو۔ واہ بھائی واہ، میں ہن ایویں دے چھوڑاں؟ ہیں، میرے کاروبار ہے، سود تے پیسے دینا، میں ایویں دے چھوڑاں؟ میں ککھ نہیں دینا۔ السلام علیکم بھائیا۔ وعلیکم السلام۔ کی حال ہے جی؟ بس شکر ہے، توں سنا۔ دعا اے، ایں بھیڑیاں، او سا کیا بھیڑیاں دی نہ ہو تے سون جال مو۔ آ ایویں بہوں کھلریا پئے تے گنجندا گتے ہم تے کیویں آون ہویا تیرا؟ اللہ، اے مڑ سدھو میں تے گل بات تیرے نال کراں۔ اے دسو بھائیا۔ ہاں۔ مجبوریاں سفر کریندیاں ہن۔ ایویں گل ہے۔ نہیں تاں کوئی اپنے ہاروں تاں کوئی وی نہیں کردا۔ ایویں گل ہے۔ مجبوری اک زیب بن گئی ہے۔ او خیر دی۔ ہاں، تے گواڈی وی ہے تے بھرا وی ہے۔ ایویں گل ہے۔ تینوں پتہ ہے بوہڑا میرا سریاں تے ہے۔ ہاں۔ تے ہن انج بھکھا کلانگ ہویا پیا مست لا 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 کے۔ تے نہ وی نہیں منہ کر سکدا کیونکہ پیو وے اخیر، اس وی تاں مینوں سانبھیا ہویا ای کوئی نہ۔ ایویں گل ہے۔ اج دوئی دیہاڑ تے اوندی دوائی رہ جاندی ہے۔ ہلا۔ تے تیرے کول اس واسطے آیا بئی کوئی ترلا مار، اوندی دوائی لے لواں، روپیہ 5000 جیہڑا ہے نا، او لینا۔ 5000 ہو؟ جی ہاں۔ صحیح۔ ساجد، گل اے۔ ہاں۔ پے میرے ولوں تیرا پیو کال دا مردا ہنے مر جاوے۔ مینوں ایہو ٹینشن کائی نہ تیرے پیو دی۔ اچھا۔ او گل یاد ہے جدوں ماجھ ویچیا ای، تیرے جیب وچ پیسے آن 1000 روپیہ، مینوں کیڈی مجبوری آ، تیری منت کیتی آ، بئی 1000 روپیہ دے۔ ہاں، ہاں۔ توں نہ دتا۔ ہاں۔ او ٹائم میں نہیں وسردا۔ اچھا۔ تے جا وگ جا تے میرے کول آنا وی کوئی نو۔ یار زیب، او آن پیسے کسے دے، امانت میرے کول آ، مائی تے میں ویچی ہوئی آ۔ میں تینوں پیا آہنا، مینوں دیونا روپیہ وی۔ یار۔ جا وگ جا، او مینوں ٹائم یاد ہے۔ اس ٹائم توں میرے نہ نا کم آیا، اج میں تیرے کیویں کم آواں؟ تیرا پیو جیہڑا کل مرنا، ہنے مر جا، مینوں ہنے اعلان اوندا سنی وے۔ یار میری گل سن زیب۔ مینوں تیری منت ذری وی مننی تے میرے گھروں ہی نکل جا، میرے توں پہلے ہی نکل جا۔ یار، اور لین آ جاندے پیسے۔ گل تاں سن لے یار، پیسے نہ دیویں توں۔ سننی۔ میری گل تاں سن لے، بندیاں دی مجبوریاں بندیاں۔ مینوں او ٹائم یاد ہے جدوں 1000 روپیہ میں تیرے کول لین گیا۔ چلو یار، نہ دے۔ ہاں، مینوں او یاد ہے۔ نہیں، پیسے نہ دے۔ ساریاں نوں او ٹائم یاد رہندے، مینوں وی او ٹائم یاد ہے، میری وی اس لے بہوں مجبوری آ۔ چلو ٹھیک۔ میری مجبوری سمجھی آئی ہو؟ ٹھیک ہے بھائی۔ آ جا، اے نیواں نیوو، اور پیسے لین آ جاندے۔ اتھے پیسے پائے ہون انہاں دے کول۔ اپنے یاد ہوندے نے تے دویاں دے یاد ہی کوئی نہیں انے ٹائم رہندے۔ میرے مالک خالقا، ہر بیمار نوں صحت دے میرے مالک۔ میرے اللہ شالا غریب کوئی نہ ہووے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، کی حال ہے؟ ٹھیک ہو؟ او کی حال ہے میرا پتر؟ سنا، طبیعت دا کی حال ہے تیرے دا؟ او میرا پتر، بس کیہڑی طبیعت دا حال پچھنا ہے۔ بس مرن نوں کاہلے آں جی۔ تو دوائیاں شوائیاں کوئی نہ لیندے؟ دوائیاں شوائیاں جی، کیہڑا غریب بندہ ساجد دا کم ہے کوئی نہ۔ اچھا۔ تے جیہڑی نونہہ میری شودی ہے، او پیکیاں کولوں اس لے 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 کے میں اتھے لائی گئی ہے۔ اچھا۔ ہن اوہدے شودے پیکے غریب ہو گئے۔ اچھا۔ تے غریب بندہ جی، دوائیاں بالکل ہن کوئی نہیں۔ ہک او سود لین گئی ہوئی ہے۔ ہاں۔ او جیہڑی میری نونہہ ہے۔ ہاں۔ پر سود کدے دیندا ہے؟ ملنگی آل گئی اس؟ ہاں، سود دیندا ہے جی۔ جی، سود جی دیندا ہے جی، کجھ رکھیوے تاں۔ بالکل ایویں۔ ایویں کسے نوں کوئی سود دیندا؟ چلو چاچا، انج ہے نا، پریشان ہو۔ ہاں۔ مینوں ابے گھلیا ہے، توں ہی ہوندا بیلی۔ جی ہاں جی، بالکل ہی۔ اس مینوں گھلیا بھئی جا ہک تاں چاچے دا پتہ کر آ۔ بھلا ہووی، بھلا ہووی۔ تے دوآ اس توں پچھ آ بھئی اونوں کسے شے دی لوڑ ہے نا، تاں او وی اونوں دے۔ میں اس واسطے چاچا آیا۔ بھلا ہووے، تسی چوہدری ہو تے اللہ پاک تہاڈی زندگی کرے۔ تے تیرا پیو بہوں چنگا ہے، مینوں پتہ ہے۔ تے میرا او بیلی آہی، اسی رل کے شکار شکور کھیڈدے ہاسے۔ ہاں جی۔ تے توں آ گیا، ہور جی کوئی نہ، 5000 ہو جاندا نا، جی ہاں۔ تے اوہدے نال میں اج دیاں دوائیاں لے سکدا ہاں۔ توں انج کر۔ جی ہاں۔ میں جاندا پیا آڑھتی آل بھوانے۔ اچھا۔ میں اتھوں پیسے لینے نیں انہاں دے کولوں۔ ہاں جی، ہاں جی۔ او لے کے نا تے میں 50,000 روپیہ تیرے اکاؤنٹ تے کرینا، توں دوائیاں شوائیاں لے لے۔ او بھلا ہووے یار چوہدری تیرا۔ نہیں، نہیں، توں میرے پیو دا بیلی ہیں تے میرا حق بندا، نالے پیو مینوں بڑی تاکید کیتی آ تیری۔ تیری بڑی مہربانی چوہدری صاحب، بہت مہربانی، شکریہ جی۔ ٹھیک ہے جی، اللہ خیر کرسی، تے گھبریا نہ کر۔ میں جی ادھا، آ جیہڑے توں پیسے دے نال میں ادھا گھل گیا۔ کوئی نہیں، اللہ خیر کرے۔ ٹھیک ہے چاچا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بھلا ہووے، بھلا ہووے۔ واہ میرے مولا خالقا، اگر توں دیویں تاں غیب والوں دے چھوڑیں نا۔ او ویکھ لے، کیویں اس میرے بیلی نوں یاد آیا تے چھوہر گھلیا۔ 50,000 روپیہ تھوڑی جہی گل نہیں، اللہ دے حکم نال میں گھل جاونا۔ آ گیا میرے پت؟ جی ابا جی۔ کائی نہیں لوڑ بھیڑے منہ کرن دی۔ میرے خیال ہے تینوں کجھ شے ہی نہیں چاہیدی۔ ابا جی، گل تاں ایویں ہی ہے، تے منہ تاں بھیڑا کرنا ہی پوندا جی۔ جدوں توں بیٹھا ہوویں دوائی تو میرے اندر تاں تینوں پتہ روٹی نہ جاندی ہوئی۔ میں ادھا گھلا بیٹھا ہوں۔ اچھا۔ ادھا میں گھلا بیٹھا، ویہندا نوں پیا بڑیا۔ ہن میرے کھنباٹ ہی تھوڑے نیں۔ آ ویہندا نوں پیا کتنا کمبدا۔ ہاں۔ ہن میرے کھنباٹ ہی تھوڑے نیں۔ انہاں نوں تاں بہتر ہو جی۔ میں دوائی توں بغیر ادھا گھلا بیٹھا۔ ہاں میرے اللہ۔ میرے پت، توں کیوں روندا پیا؟ ابا جی، معاف کر چا، میں پیسے نہیں لے کے آئی۔ او کیوں؟ ہن دسیا نا، ایہ بھئی جیون بیمار ہے۔ میں آکھیا، پر اس میری بے عزتی کر کے مینوں آکھیا بھئی توں جا، میرے کول پیسے کوئی نہیں یار، توں یا کوئی ڈوما لے کے آ یا کوئی ڈنگر شنگر ساڈے ناں کرا، ہاں۔ تینوں میں پیسے دینا۔ تینوں میں دسیا نا، ایہ سودی ہے، او سو بل پہلوں کوئی نہیں ویکھنا۔ مگر ایہ ہے، اللہ پاک بہوں ڈاڈھا۔ بالکل جی، بالکل، ایویں گل ہے۔ اللہ پاک بے نیاز۔ میرا پت، مینوں 50,000 روپیہ مل گیا۔ 50,000 روپیہ؟ ہاں۔ واہ میرے اللہ۔ ہاں جی، میرے بیلی دا پتر آیا ہی، او تجمل۔ اچھا۔ چدروڑ۔ ہاں، ہاں، ہاں۔ اس آکھیا، چاچا توں فکر نہ کر، میں جاندا پیا آڑھت تے۔ اچھا۔ میں 50,000 روپیہ تیرے اکاؤنٹ وچ کرینا۔ واہ بھائی واہ، سردار تاں گوٹھ کر دتے، اللہ جاندے۔ تاں ہی تے میں ادھا گھلا بیٹھا۔ تے ہک کر توں چل، اٹھیو۔ جی ہاں۔ ہن میں انج سمجھو، اے غریب نوں کی بیماری ہوندی؟ پیسے دی۔ ایویں گل ہے جی۔ غریب کول پیسہ آ جاوے نا، بالکل۔ غریب گھل جاندا ہی نہیں۔ ہاں، میں تہانوں دساں ابا جی، تہاڈی ٹینشن توں میں سر بدھی ودا ہم بھئی، ہک پیسہ کوئی نہ، ہک اندر روٹی کائی نہ جاوے۔ تیری پریشانی توں بھئی میرے پیو نوں بچت نہ بنے تے میں کیویں بہہ کے چوپڑی ہوئی او نہیں میرا پت، 50,000 سائی رقم ہوندی۔ جی، بالکل۔ تے تسی فکر نہ کرو، ہک کر چلو، میں ملنگی کول لے چل۔ باجی آؤ۔ اٹھ، نہیں، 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 اٹھ، میں ہن، میں تہانوں میں آکھیا نا، میں ادھا گھل گیا ہویا۔ تسی اور باجی آؤ۔ میرے اللہ، مینوں معاف کر جا، مینوں معاف کر۔ ایویں روٹی ہے تیری۔ چپ کر۔ انج کر، اللہ معاف کرے۔ او کی بنے ملنگی؟ چاچا، کی ہویا کھلوتا ہی؟ فالج ہو گیا۔ فالج ہو گیا؟ فالج ہو گیا۔ اچھا، اچھا، تیرے نال انج ہی ہونا ہا۔ روٹی آؤ تو۔ توں ساڈی مجبوری نہ ویکھی، آ وے میرا پیو تر کے تیرے کول آیا کھلوتا ہی۔ گھل گئے۔ آ گھل گئے، ادھر آویں نا چاچا جی۔ توں ہے سودی، سودی۔ سودی دی ہمیشہ نا، ہمیشہ سودی دی ایہہ حالات ہوندی ہے۔ جیہڑی تیری ہوئی کھلوتی، کی آئی؟ چاچا، ادوں وے میرا پیو آیا۔ کی آئی جی دھی کولوں؟ اے تیری دھیاں ورگی آئی، کی آئی جی پیر پھدے آ تیرے، تے ایہدے کول سود نہ لیا، اینوں 5000 روپیہ دے چھڈیا تے مردا پیا۔ میں غلطی کر بیٹھا۔ ہاں؟ میں غلطی کر بیٹھا۔ جیہڑا میں بددعا دتی آئی نا چاچا، ٹھیک ہے۔ رو کے گئی آئی آ۔ میرے پترو۔ تے میں معذرت چاہنی جیہڑی تینوں میں بددعا دینی آ۔ دیکھے نا، رب تینوں تندرستی دیوے تے صحت دیوے۔ مینوں معاف کر جا۔ اس طرح میں تینوں بددعا اس لئی دتی کہ میں دکھ کھچائی اس ٹائم۔ تے اللہ دا ناں ہے، آ ویکھ، او خدا دے بندیا، سود توں بچ جا۔ او سود لین والے وی حرام تے دیون والے وی۔ او خدا دے بندیا۔ اوندے چ برکت ہی ابا جی کائی نہیں ہوندی۔ ہاں، تے انجے تھی کے دیویں آ 5000 تے آ تیری حالت کائی نہ آونی۔ جیہڑے کڑمیاں سود تے دینا، اتھے مسجد دے، دراصے دے، یتیم بچے کھاون تے دعا دیون۔ او توں گھل کے کنگن ہو جاسیں، اسی تے مڑ وی تینوں جھولی کر کے دعا دیندے، اللہ پاک تینوں سکھ دیوے تے سکون دیوے۔ ہاں، تے آ تیری بیماری اللہ پاک ول کرسی گیا، ساڈی دعا ہی۔ ہاں، اور ٹرے آؤ۔ چلو جی۔ اور ٹرے آؤ، ٹرے آؤ دوائی میں۔ تے ہن کوئی اپنی دوائی شوائی لو۔ ہاں، میرے کول ہن ہین پیسے؟ ہن اگوں کدوں سود چا کے اپنی دوائی لایا؟ خنزیرا۔ السلام علیکم میرے پیارے ویورز، کیا حال چال ہیں؟ ٹھیک ہو، راضی ہو؟ امید ہے تسی بالکل خوش ہوسو تے اللہ پاک تہانوں ہر بیماری توں بچاوے۔ الہی آمین۔ تے جتنے بیمار ہیں، اللہ پاک انہاں نوں شفائے کاملہ دے۔ آمین۔ آمین۔ باقی ساڈی ایہہ چھوٹی جہی سٹوری تہانوں پسند آئی ہوسی۔ سودی کا انجام، جیہڑا سود دیندا ہے نا، اوہدا انجام تساں اس سٹوری چ ویکھ لیا کہ توبہ کرو جی، توبہ۔ اسی ہر سٹوری معاشرے دی اصلاح واسطے بنانے آں۔ بالکل۔ تے ساڈے کول سبق حاصل کرو۔ سودی دا انجام ویکھ لینے بھئی ہک اوہ بیلی دی دھی، اوہ آئی ہے، اوہناں آکھیا، نہیں جی، کائی بلا نہ رکھیں تے میں تینوں سود دیونا ہی کوئی نہیں۔ یار، کی آئی جے 5000 روپیہ دے چھوڑیندا دھی سمجھ کے، تے دعا دے کے جاوے آ، یعنی کہ اوہدی بد دعا جیہڑی ہے نا، اوہ وی سودی نوں لگ گئی۔ باقی ایہہ جناب، انہاں چیزاں توں گریز کیتا کرو۔ ایہو جہا کم نہ کیتا کرو یار، سود لیو سود دیون تے نہ سود دیو۔ نہ لوو تے نہ دیو۔ ایہہ دوویں چیزاں حرام۔ اساں تے تہانوں سمجھاون واسطے۔ جی۔ برکت ہی ٹر جاندی ہے جی۔ بالکل جی۔ تے ساڈے دو ہی چینل ہیں جی، تجمل پروڈکشن آفیشل، اکمل پروڈکشن آفیشل۔ انہاں نوں لائک کرو، سبسکرائب کرو، اچھے اچھے شیئر کرو۔ تے ایہہ ٹیم تہاڈے سامنے، بشریٰ ملک، ملنگی، اورنگزیب، ساجد علی، جیون خان۔ ہن ہو گیا ساڈے جان دا ویلا۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔ ساڈا